اللہ تعالیٰ فرمانے کہ تیرے نال میں ایک کسائی کو جنت کے اندر داخلہ دیتا ہوں. موسیٰ علیہ الصلوۃ والسلام پوچھ دن کہ ایک کسائی ایک جلیل القدر نبی دے مقابلے وچ کٹھے جنت کے اندر میرا ہمسایا اوندا کیاں ہی سما خیر دا عمل ہے کہ اللہ تعالیٰ کو جنت من نال ہمسایا بنا چھوڑے. موسیٰ علیہ الصلوۃ والسلام دے ذہن خیال ہے موسیٰ علیہ الصلوۃ والسلام ٹرے گئے اون دے کول کسائی کول پہنچ گئے دے دن کہ وہ بندہ تر شروع ہے لوگ اندے نال سخت رویے دے نال پیش آنا بیٹھے گوشت بنے نہ بیٹھے ریٹ دسیں دے او تے اتنا ریٹ او تے رعایت کرو تے چل ون نمی دینا میں تے ہنسا نہ ایتی ہے لوگ اندے نال سخت رویے دے نال پیش آنا بیٹھے. موسیٰ علیہ الصلوۃ والسلام سوچیں دے کھڑن کہ بندے کو اللہ تعالیٰ میرے نال جنت تے داخلہ دتی کھڑن پر انہاں نال کوئی حسن سلوک رہ گئے کٹھے اک میں دیکھ سا صحیح نہیں کوئی خوبی ہو سی تے صحیح کوئی لوگ کھڑے ہون تے جرے ویلے کو کوئی ضرورت ہوے دکان بند کرے چلو بعد جرے ویلے کھل سی میں دیساں شام دا جرے ویلے ٹائم تھے او کسائی صاف ستھرا ایک گوشت دا ٹکڑا کٹے سے انتہائی عمدہ کٹتے کو چاہ گئے اوندا موسیٰ علیہ الصلوۃ والسلام نے میں کسائی کو کہ اگر اجازت دیو تے میں تہاڈے کٹھے مہمان بننا چاہنا کسائی کہ اجازت تو میرے نال رہ ونجو. حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام فرمیندن کہ او کسائی وی میں اساں کٹھے ویندے پیسے او گوشت ایک اچھا صاف ستھرا ٹکڑا چاہتے سی گھر گئے انہاں کیما بنایا سی بنا دے انہاں ایک اچھا سالن بنایا سی عمدہ سالن بنایا سی بل ایک روٹی پکائی سی نرم بہترین گھر دے اندر ایک بڈھڑی عورت ستی پئی ہے انتہائی انہاں وجود میں چوزے والی کار تھیا پہ چوزے والی کار ہڈیاں دا ڈھانچہ مختصری میں کوزا بڈھڑی ہے. موسیٰ علیہ الصلوۃ والسلام بھی نال ودن او کسائی او کیمے دا سالن بھی دے روٹی بھی او مند چوری بنا دے او بڈھڑی کو کھوائے سی روٹی کھا دے بڈھڑی روٹی چھوٹی جرے کھا کے دے سی برتن ایک پاسے رکھتے او کسائی والا اپنی او بڈھڑی دے آئی لتاں گھٹے سی پیر گھٹے سی ہاتھ گھٹے سی بڈھڑی کو ایک دعا دیتے کہ اللہ سیاں میرے ای پتر کو موسیٰ علیہ الصلوۃ والسلام دے کٹھے جنت کے اندر داخل کرے جنت کے اندر ای کو ہمسایا بناوی موسیٰ علیہ الصلوۃ والسلام دا. ولا وہ کسائی دسس کہ بڈھڑی میری اماں ہے میں اپنی اماں دی خدمت کرنا تے میری اماں روزانہ میں کوئی دعا